کسے پوچھیا عید دے چن کولوں کدی تمہیں عید منائی چن آکھیا میری زندگی وچ ایک رات انج دی آئی تے اس عرب دی سونی دھرتی تے اس عرب دی سوہنی دھرتی تے کسے سوہنے انگلی اٹھائی اور سونے انگلی اٹھائی اون دی انگلی دے پاک اشارے تے میں تا ٹوٹ کے عید منائی او دی انگلی دے پاک اشارے تے میں تا ٹوٹ کے عید منائی عید دے چنا تیری کڈی اچھی شان عید دے چنا تیری کڈی اچھی شان تک کے ہوئے تینوں خوش ہوندا اے جہان تک کے ہوئے تینوں خوش ہوندا اے جہان عید دے چنا تیری کڈی اچھی شان تک کے ہوئے تینوں خوش ہوندا اے جہان لوکاں تینوں تک کے تے کپڑے سوائے نے کئیاں نوئے مرے ہوئے ماپے یاد آئے نے لوکاں تینوں تک کے تے کپڑے سوائے نے کئیاں نو ہوئے مرے ہوئے ماپے یاد آئے نے عید والے دن کئی گے قبرستان تک کے ہوئے تینوں خوش ہوندا اے جہان عید دے چنا تیری او دیس پردیس وچ او جیڑے نے بس دے لوگ روندے اس دن کدوں نے او ہس دے دیس پردیس وچ او جیڑے نے بس دے لوگ روندے اس دن کدوں نے او ہس دے وڑے دے تہارے یاد آؤندا پاکستان بڑے دے دہاڑے یاد آؤندا پاکستان تک کے ہوئے تینوں خوش ہوندا اے جہان عید دے چنا تیری حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت
ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد آدم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اس پر فتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے میری دعائے اللہ ساڈا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے حضرات غالباً آج عید الاضحیٰ دا چند نظر آؤن والا ہے کل سعودی عرب دے اندر نظر آیا عید الاضحیٰ ایک خوشی دا موقع ہے اس دن نبی اللہ تعالیٰ نے ایک نبی دی سنت نو زندہ کیتا ہے انہاں دا نام جد الانبیاء حضرت خلیل ابراہیم علیہ السلام ہے حضرات اللہ تعالیٰ دے میں پچھلے جمعے دے اندر بھی دسے ہے اولو العظم 5 نبی نے جنہ دے اندر پہلے حضرت نوح علیہ السلام دوسرے حضرت ابراہیم علیہ السلام تیسرے حضرت موسیٰ عیسیٰ تے 5ویں کائنات دے امام محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے اللہ تعالیٰ نے سب نبیاں تو افضلیت اگر عطا کی دیئے تے انہاں 5 نبیاں نو عطا کی دیئے نبی علیہ السلام دے اللہ تعالیٰ نے سینے تے قرآن پاک نو نازل فرمایا ہے اور اللہ تعالیٰ نے حضرت ابراہیم خلیل دا پیغمبر دا ذکر اس وجہ تو کیتا ہے کہ آن والے کائنات دے لوگاں نو پتہ چل جائے کہ جڑے نبی ہوندے نے اللہ دی طرفوں بھیجے جان والے انہاں تے بھی ازمائشاں پریشانیاں ہوندیاں نے حضرات دنیا دے اندر کوئی بندہ کسی دا ساتھی ہوئے نا تے اپنے ساتھی ملازم ہوئے یا نوکر ہوئے تو وہ اپنے ساتھی تے پریشانیاں زمائشاں نہیں ہوں دیندہ اے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ نبی نے تے اللہ دا پیغام لے کے دنیا تک پہنچان واسطے آئے نے تے اللہ نے انہاں تے ازمائش پریشانی مسلط کر کے سانو پیغام دینا سی کہ دنیا اندر جے میں نبیاں دا امتحان لے سکنا تے پھر میں عام لوگاں دا بھی لے سکنا ازمائش بڑے بڑے لوگاں تے بھی آ سکتی ہے حضرت ابراہیم علیہ السلام جدو بت خانے دے اندر گئے بتاں نو توڑیا تے اینا دے اندروں ایک بندہ آ کے کہن لگا تے اے دیکھو ساڑھے رباں دے نال کسے نے زیادتی کیتی ہے جڑا مشرک ہوندہ ہے نا انہوں عقل نہیں ہوندی ہاندہ بیکو ساڑھے رباں نو کسے مارے آجے سارے کٹھے ہوئے تے انہاں کیا ایک کنے کم کیتا ہے اسی تے انہاں دے کولوں بڑا ڈرنے ہیں اسی تے ساڑھے وچوں دے کوئی مار نہیں سکتا کیڑا ہے جڑا انہاں دے کولوں نہیں ڈردا کسے آواز دین والے نے آکھیا فَيُقَالُ لَهُ ابراہیم ایک ابراہیم نام دا بندہ ہے جڑا ان نام دے کولوں نہیں ڈردا بلایا گیا حضرت خلیل پیغمبر نو کہنے لگے ابراہیم ساڑھے ربا نال تو زیادتی کیتی انہاں نو ماریا تو ہے حضرت خلیل پیغمبر فرماندے نے افسوس ہے تو آڈے تے کی کہنا چاندے ہو فرمان لگے تُسی انہاں نو پوچھو کہ انہاں نو کنہ مارے ہے جدے کلہارا بڑا جدے موڈیاں تے پیا انہوں سوال کرو شاید خان پین تو لڑ پہ ہون ایک دوسرے دے نال تے بول کے آندے نے ابراہیم تینوں تے پتہ ہے اے نہ بول سک دے نے تے نہ ہی سن سک دے نے
تے حضرت خلیل پیغمبر نے جدو اتنے الفاظ کے حضرت خلیل پیغمبر نے کی فرمایا سی، فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، فرمایا افسوس ہے او تاڑے تے اونا نو تسی پوج دیو جو نہ سن سک دینے تے نہ ہی بول سک دینے۔ کون ہے جڑا آج تواڈی مدد کرے گا؟ توجہ کرنا درا اتنی بات حضرت خلیل پیغمبر اللہ دے نبی نے، میں دعا کرنا اللہ جتھے لیٹے نے اللہ انہاں دی درجات بلند فرمائے، تسی نام ہی کہو اللہ نے رحمت آمدہ نزول کر دیتا ہے۔ توجہ کرنا قرآن اللہ دا عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا وذکر فی الکتاب ابراہیم، وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا۔ فرمایا ایک کتاب ذکر کرو میرے نبی دا، کیڑا نبی؟ صدیق نبی، صدیقا نبیا، سچے نبی دا ذکر۔ میری ابیرہ کیوں ذکر ہو رہے آوے؟ حضرت خلیل پیغمبر دی لڑائی دنیا دے اندر کسے جائیداد واسطے نہیں، میرے ابیرہ کسے دنیا دے مال واسطے نہیں، حضرت خلیل پیغمبر دی لڑائی صرف اے ہوئی لوگوں اے بہت سارے کچھ نہیں کر سکتے، سارے کام کرن والی ذات اللہ دیئے، ہوئے ستارے آمدیو پجاریو، ہوئے سورج دے پجاریو، چاند دی پوجا کرنے والو، اے چاندتے ستارے سورج بنان والی ذات اللہ دیئے، اللہ تو علاوہ کوئی کچھ نہیں کرنے والا۔ میرے ابیرات سارے کہندے نے ابراہیم اے جنہ دنال جنانو تو مارے آوے نا، اے نام بول کے دس سک دینے ساڑھے نال ظلم کینے کی دے، اے نام بول سک دینے نہ سن سک دینے۔ حضرت خلیل پیغمبر فرمان دینے اللہ نے قرآن بنا کے نبی محمد سینے تے نازل فرمایا، آنکھو صلی اللہ علیہ وسلم مالک کائنات فرمان دینے فرمایا، قال افتعبدون من دون اللہ ما لا ينفعكم شيئا ولا يضركم۔ فرمایا قال افتعبدون، فرمایا جنہاں اللہ تو علاوہ تسی پکار دیو، اور جنہاں دے سامنے نظر و نیاز رکھ دیو، اور جنہاں دے سامنے بیٹیاں تے بیٹیاں دا سوال کر دیو، اور جنہاں دے سامنے رزق دا سوال کر دیو رزق دا۔ میرے ابیرہ جنہاں من دون اللہ، فرمایا جنہاں اللہ تو علاوہ پکار دیو، شیئا ولا یضرکم، فرمایا انہاں پوچھو انہاں تے ظلم کنے کی دے، آمدے نے اے بول دے نہیں سن نہیں سکدے۔ فرمایا اُفِّل لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ أَفَلَا تَعْقِلُونَ۔ فرمایا افسوس تواڈے تے انہاں دی عبادت کر دیو اور جڑے تواڈے دل دے راز نہیں جان دے، اور جڑے تواڈیاں فریاداں نہیں سن دے، اور جڑے کھا نہیں سکدے، اور جڑے اٹھ نہیں سکدے، اور جڑے سو نہیں سکدے، اور جڑے ہواواں نہیں چلا سکدے، اور جڑے بارشاں نہیں برسا سکدے، افلا تعقلون۔ فرمایا عقل نہیں توانو۔ میرے ابیرہ بہت کم لوگ
نے جنہاں نو اللہ عقل عطا فرما دیندا وے میرے ابیرا جدوں مشرک بندے نو اپنی ہار نظر اوندی ہے اپنی ہار نظر اوندی ہے نا میرے ابیرا پھر او بدتمیزی تے اتر اوندا وے آندا نہیں نہیں اینو اٹھاؤ تے اینو جلا دتا جاوے میرے ابیرا حضرت ابراہیم علیہ السلام دے بارے انہاں جھگڑا شروع کر دیتا تے کی آمدے نے قالو حرقوہ وانصروہ آلہتکم ان کنتم فاعلین فرمایا ابراہیم علیہ السلام دے بارے کہندے نے آمدے نے اینو جلاؤ نا اینو جلا دیتا جاوے اینو جلاؤ تے اپنے ربان دی مدد کرو نا اے قرآن دے لفاظ دے آلہتکم مدد کرو اپنے الہان دی میرے ابیرا کیسے بے وقوف لوگ نے آمدے نے اینو جلاؤ تے اپنے ربان دی مدد کرو نا میرے ابیرا ساڈا رب ہووے جڑا دنیا دے لچار لوگاں دی مدد کرن والا وے اے ساڈا رب ہووے جڑا غیب دی آوازاں جانن والا وے ساڈا رب ہووے جڑا شاہ رگ تو وی قریب ہے اور ساڈا رب ہووے جڑا ساڈے دلاں دے راز جانن والا وے میرے ابیرا تے کہندے کینے آندے نے اینو جلاؤ تے اپنے رباں دی مدد کرو نا میرے ابیرا توجہ کرنا دراؤ جدوں اعلان ہویا وے کہ ابراہیم نو جلا دیتا جاوے ابراہیم نو اگ لا دیتی جاوے میرے ابیرا تے اینا ظالمان اینا نے نظرہ مننیاں شروع کر دیتیاں نے اور جدے کو رزق دی کمی لے آؤ لکڑیاں اور جدی اولاد نہیں لے آؤ لکڑیاں جڑا بیمار لے آؤ لکڑیاں اینا نظرہ مننیاں شروع کر دیتیاں نے میرے ابیرا مفسرین نے لکھے آوے اینا لکڑیاں رکھ رکھ کے آگ جلا دیتی گئی ہے اور جدو آگ جلائی گئی ہے نا لوگو اے کون اللہ دے نبی ابراہیم علیہ السلام نا انج جدو آگ جلائی گئی ہے نا مفسرین فرمان دینے آگ دا پامبڑ اتنا میں کوئی پرندہ پرواد کردہ ہویا گدر دا کوئی پرندہ گدر دا او آگ دی وجہ تو سیک دی وجہ تو آگ دے اندر گدر جام دا میرے ابیرا میں پڑھ رہا سا مفسرین نے لکھیا روح زمین تے اس دنیا تے اس تو زیادہ آگ نہیں جلائی گئی جڑی حضرت ابراہیم علیہ السلام نو اینا نے جلان واسطے آگ جلائیے نا میرے ابیرا توجہ 15 دن اینا نے بالن کٹھا کیتا 15 دنام دے اندر میرے ابیرا جدو حضرت ابراہیم علیہ السلام نے وکھیا اے بالن جل گیا آوے تے آگ دا پامبڑ چل رہے آوے میرے ابیرا اے پریشان ہو جاندے نے کون جڑاؤ اینو اٹھا کے آگ دے اندر سٹھے گا میرے ابیرا اینا نے ایک جھولا تیار کیتا وے میرے ابیرا پینگ نما جھولا دا نام منجلی کے دا نام ہے اینا نے تیار کیتا وے نا حضرت ابراہیم علیہ السلام نو بٹھایا گیا میرے ابیرا جدوں بٹھایا گیا وے آسمانہ دے فرشتے کہندے نے اللہ سونیا کہندے ہو منگے اللہ سونیا تیرا نبی آج جل جائے گا اپنی ذات دا مسئلہ کوئی نہیں اللہ جتنی آمی ازمائشاں آئیاں نے ہر ازمائش دے اندر کامیاب ہو گیا ہر ازمائش دے اندر کامران ہو گیا ہر ازمائش دے اندر فتح حاصل کی دی اللہ آج تیرا نبی جل جائے گا آگ بہت زیادہ وے تے آگ دا کام میں جلا کے راک کر دینا آگ دا کام میں جلا دینا اللہ سونیا تیری خاطر میرے ابیرا اکھیا اللہ سونیا تیری خاطر ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو چھڑ دیتا وے اللہ تیری خاطر کو وقت دے حکمران دے سامنے کلمہ حق بھی کیا اللہ ابراہیم دیا محنتاں کتھے جان گیا میرے ابیرا حضرت خلیل پیغمبر نو
اگ دے اندر سٹھن لگے نے حضرت جبریل آ جاندے نے آکے آمدے نے اللہ دے نبی دی میں ہواواں دے نال اگ ختم کر دینا وا میں پانی پا کے طوفان لے آ کے اگ نو ختم کر دینا وا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے فرمایا آپ آیا میں کہ کائنات دے بادشاہ نے بھیجے آوے حضرت جبریل فرماندے نے نہیں میں آپ آیا وا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے واپس ٹر جا میں خلیلا میں اللہ نو اپنا یار بنایا وے میں اللہ تے اپنے درمیان اندر اپنے باپ نو نہیں آن دیتا میں اللہ دے اپنے درمیان دے اندر جبریل نو بھی آن نہیں دے مانگا او اگر جلانا چاہوے تے ابراہیم جلن واسطے تیارے او مارنا چاہوے ابراہیم مرن واسطے تیارے او گرانا چاہوے ابراہیم گرن واسطے تیارے میرے امیرہ ٹر جا تیری لوڑ نہیں آج میں جانا یا میرا رب جانے ابراہیم علیہ السلام نے جبریل نو آکھیا حضرت جبریل فرمان دینے اللہ دے نبی اگ بہت زیادہ وے فرمایا ٹر جا تیری لوڑ کوئی نہیں منو حسبی اللہ توجہ کرنا درا اور لوگوں ازمیش آوے تے ڈول جان والے آؤ اولاد نہ ہووے تے لاہور جان والے آؤ ذرا جی تنگی آوے تے رب دا در چھڑن والے آؤ ذرا جی بیماری آوے تے رب دا گھر چھڑن والے آؤ ذرا جی تکلیف آوے رب دے شکوے کرن والے آؤ ذرا جی پریشانی مسلط ہووے میں پتہ نہیں ازمیشاں اللہ نے میرے واسطے ہی رکھیاں سن اے اللہ دے نبی نے تے اللہ تعالیٰ نے اتنیاں عزتاں دیتیاں نے حضرت خلیل پیغمبر فرمان دینے حسبی اللہ لا الہ الا ہوا علیہ توکلت وہو رب العرش العظیم فرمایا میں خلیل میں اپنے تے اللہ دے درمیان اندر کسے وہ آن نہیں دیواں گا جبریل ٹر جا واپس ٹر جا میرے امیرہ حضرت خلیل پیغمبر نو انہاں نے جولے دے ذریعے منجلیق دے ذریعے انہاں نے اگ دے اندر سٹھ دیتا وے میرے امیرہ حضرت خلیل پیغمبر اور لوگوں کچھ دن انجی معاملہ چل دا رہا کافی دنہ تک اگ جل رہی ہے ابراہیم اگ دے اندر میرے امیرہ توجہ کرنا درہ اللہ فرمان دینے میرے خلیل منو اپنا یار سمجھن والے آؤ اے دنیا دیاں یاریاں تو بیزار ہو کے منو اپنا دوست سمجھن والے آؤ اوہ کامیاب جڑا دوست اپنے رب نو بنا لیندہ وے دنیا دے یار تھے بے وفائی کر سک دینے او بادشاہ کسے نل بے وفائیاں نہیں کردہ دنیا دے یار جدو اوکھا ویلا آوے چھڑ جام دینے ساتھ چھڑ جام دینے آندینے ساڑی جان بچ جاوے اے مر جاوے کوئی گل نہیں دنیا دی یاری تے انج دی یاری ہے نا دنیا دا پیار تے انج دا پیار ہے نا میرے امیرہ بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا یارو کوئی نہ بیلی جدو جاسی جان اکیلی یاری حضرت خلیل دیئے آکھے میرے سوہنے آؤ تو ساڑی یاری دے اندر جبرائیل نو نہیں آن دیتا اور میں بھی جبرائیل نو حکم نہیں دے مانگا اللہ ڈریکٹ ہو گے ابراہیم علیہ السلام نال میرے امیرہ اگ جل رہی ہے تے مالک فرمان دینے خالق کائنات دا قرآن بولے آؤ آکھے قل یا نارو کونی بردن و سلامن علی ابراہیم
فرمایا اگے ٹھنڈی ہو جاؤ میرے ابراہیم تے سلامتی والی ہو جاؤ تے اگ بھی کہندی ہوے گی اللہ سونیا میرا کام میں جلا دینا میرا کام میں راک کر دینا میرا کام میں راک کر دینا میرے ابی رب تے اللہ کہندے نے اگے تینو جلان دیاں قوتاں دین والا کون ہے تینو جلان دیاں طاقتاں دین والا کون ہے قل یا نار کونی بردن بردن و سلاما علی ابراہیم انہو بردن و سلاما علی ابراہیم فرمایا سلامتی والی بن جاؤ انی ٹھنڈی نہ ہوئی کتے میرے خلیل نو ٹھنڈ لگ جاوے پر سلامتی والی ہو جاؤ اور جیڑا اپنا یار رب نو بنام داوے اللہ کسے میدان دے اندر اس بندے دی کانڈ نہیں لگن دیندہ اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس دا نام پکارن والا لوگوں کسے میدان نہیں ہر دا میرے امیرہ حضرت ابراہیم علیہ السلام تے آگ سلامتی والی ہو گئی ہے میرے امیرہ اوکھے ویلے تے میرے بادشاہ نے مددہ کی تھیاں نے خلیل نے اپنا یار منیا تھے رب نو منیا میں وَاتَّخَذَ اللَّهَ إِبْرَاهِيمَ خَلِيلًا فرمایا میرا رب اللہ وے آج اپنے بیلی تے ازمائش آئیے اللہ دے دوست تے ازمائش آئیے تے میرے مالک نے مددہ کمیں کی تھیاں نے میرے امیرہ اے یاری ہوئے تے سچے رب دے نال ہوئے اے دنیا دیاں یاریاں تے جھوٹیاں نے اے دنیا دیاں محبتاں تے جھوٹیاں نے میرے امیرہ اوکھیاں ویلیاں تے بڑے بڑے محبت دے دعوے کرنے والے اور جیڑے آمدے سی مرانگے نال تیرے آج او نامی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دن راتی دیدنو پنچھی اڑگے مار اڑاریاں نے میرے امیرہ اوکھا ویلا آوے بندہ سفر تے ہوئے راستے دے اندر ازمائش آ جاوے یار بھی ساتھ چھڑ دین دینے میرے امیرہ توجہ کرنا دراؤ بہنا پائی تے یار بیلی انہوں یاد پہندے جڑا موت دے سفر تے ٹریا ہوئے حضرت ابراہیم علیہ السلام نوناؤ انج جدو آگ دے اندر سٹھن لگے نے مرکز ام القرآ دے اندر آنے والو سمندری دے نوجوانو مسلمانو جدو ابراہیم علیہ السلام نوناؤ اینا آگ دے اندر سٹھن لگے نے سجے پاسے بھی کافر نے خبے پاسے بھی کافر نے اگے بھی کافر تے پیچھے بھی کافر نے حضرت ابراہیم نے سجے ویکھے آؤ کدی خبے ویندے نے کدی اپنے پیچھے ویندے نے حضرت خلیل پیغمبر دیاں نگاہاں پئیاں حضرت ابراہیم نے ویکھے آؤ سامنے باپ کھڑائے باپ کھڑاوے بندہ او دو ہی مر جامداوے جدو اپنے دے اندر دشمنیاں شروع ہو جامدیاں نے جدو اپنے ہی ساتھ چھڑ جامدے نے جدو اپنے دشمناں دی صاف دے اندر کھڑے ہوندے نے بندہ تے او دو ہی مر جامدہ اپنے باپ نو ویکھے آوے لوگوں میں تے ویکھے باپ اللہ تعالیٰ نے ایک بڑی ہستی بنائی ہے نا باپ دے کولوں تے اولاد دا صدمہ نہیں ویکھے آ جامدہ باپ دے کولوں تے اولاد دی تکلیف ویکھی نہیں جامدی میرے امیرہ باپ بیٹا دکھی ہوئے تے باپ نو پتہ لگ جامدہ انج لگ دے جمیں میرا پتر ازمائشاں دے اندر انج لگ دے جمیں میرا بیٹا پریشان ہے حضرت خلیل پیغمبر او نمرود دے سامنے نہیں ڈولے حضرت خلیل پیغمبر او نا کافرانو ویکھیا تے نہیں ڈولے اپنے باپ دے چہرے تے نظرہ پئیاں تے خلیل پیغمبر دیاں اکھیاں دے اندر آنسو آگے میرے امیرہ باپ سامنے کھڑا ہمدہ جلدی کرو انہوں جلا دے ہونا انہوں جلا دیتا جاوے ابراہیم نو میرے امیرہ تے میرے بادشاہ دا قانون میرے مالک دا نظام فرمایا بردن و سلاما علی ابراہیم
فرمایا ٹھنڈی ہو جا ابراہیم تے اللہ میرا کام ہے جلانا فرمایا طاقتہ دین والا کون ہے میں اللہ ماں ٹھنڈی ہو گئی حضرت ابراہیم علیہ السلام تے اگ کئی دن اگ جلدی رہی تے نمرود دے ساتھی کافر سارے کٹھے ہو گئے آؤ دیکھئے ابراہیم دا کم مک گیا ہوئے گا ابراہیم جل گیا ہوئے گا اور جنہوں جلا رب نہ جلائے انہوں دنیا جلا سکدی نہیں جلا سکدی جنہوں رب نہ مارے انہوں دنیا میں کوئی طاقت نہیں مار سکدی سارے کٹھے ہو کے آئے دیکھیا حضرت خلیل پیغمبر اٹھے اگ دے اندروں اللہ دے حکم نال تے ویندے نے حضرت ابراہیم علیہ السلام دا جڑا کرتا پہنے آسی انہوں بھی اگ نے نہیں چھویا کرتا بھی انجے تے چہرہ انج پیا چمک دا جویں 14ویں رات دا چن چمک دا حضرت خلیل پیغمبر ساریاں ویکھیا انہاں کہیا اتنی اگ جلی ہے اتنی زیادہ آج تک ساڈیاں نظراں نے اے منظر نہیں ویکھیا جنوں اگ دے اندر سٹھیا جاوے او جل جاندا یہ کون ہے ابراہیم علیہ السلام تے کئیاں ساریاں اکثریت لوگاں نے آکھیا اشہد اللہ الہ میں اسی گواہی دینے ہاں کہ جو ابراہیم دا رب ہے اوہی ساڈا رب ہے حضرات کلمہ پڑھیا کئی لوگاں نے مسلمان ہوئے حضرت خلیل پیغمبر دی وفاداری وے کے توجہ کرنا درہ اللہ دا قرآن بولیا میرے پائی فرمائش کر رہے سن اللہ دی طاقت ہی بہت زیادہ ہے جڑا پوری دنیا دا نظام چلا رہا ہے اس تو علاوہ کوئی پتہ بھی ہلا سکدا نہیں ہلا سکدا انسان تے حیوان اودا کھا کے پال دے ہوا مانچ نے اڑ دے زمین تے نے چال دے پانیاں دے وچ مخلوق واس دی پینا ہتھا پیرا مچھی تیز ناس دی کچھو ڈڈو کے کڑے او نیری واس دے پانی وچ کھیل دے تے پیری ناس دے پانی دے بشندے وکھو وک شکلا گنتی تو دنگ بار رین اکلا گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈاں وچ ریشی تسک کین لب لئی کھڈا وچ کماندے کتوں کھاندے پیندے نے اللہ جانے کڈے سوکھا نال جیندے نے سنو ایک ہور بھی مثال سونےوں دسا اللہ پاک دا کمال سونےوں لکڑاں چکون تے سیوک پال دی کیری ذاتے اوتھے دانا پانی کال دی ہاتھی رچ بندر آوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومبڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او بھی یارو راج راج کھاندے روٹیاں ایدہ ساری دنیا دا نظام چلان والا کون ہے اللہ دی ذات توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندروں نکلے اپنے آپ نو تنہا محسوس کیتا تے رب دے سامنے دعا کیتی دعا کر رہے نے حضرت ابراہیم اللہ کو نیک ساتھی مل جائے حضرت ابراہیم علیہ السلام نے نکاح کیتا کئی سال گزر گئے اولاد کوئی نہیں ایک دفعہ ہتھاں نو اٹھایا تے دعا پتہ کی کر رہے نے عزیزان من میرے مسلمان میرا اس بات وال دور کرنا توجہ کرنا دراؤ حضرت خلیل الرحمن پیغمبر اللہ دے نبی نے اور جناب دا قرآن ذکر کر رہے ہیں فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا حضرت ابراہیم علیہ السلام اپنا بیلی بنایا اللہ تعالیٰ نو حضرات توجہ کرنا درہ ایک ہور مقام سنے آنے میں پچھلے جمعے دے اندر دسے حضرت ابراہیم علیہ السلام دا ایک نام حنیف ایک نام حضرت خلیل پیغمبر ایک نام حضرت ابراہیم دا اے صفاتی نام جدا نام وفا نام حضرت خلیل الرحمن پیغمبر دا
اور مالک کائنات دا قرآن اعلان کر رہا آوے خالق کائنات فرمان دینے فرمایا وَإِبْرَاهِيمَ الَّذِي وَفَّا اے قرآن دے اللہ تعالیٰ دا میرے ابیرہ حضرت خلیل پیغمبر اللہ دا حکم ہویا نکاح ہویا وے نا تے انج ہتھانو اٹھایا وے اے سمندری والے ہو انج ہتھانو اٹھایا حضرت خلیل کہندے نے فرماندے نے اللہ قال رب حب لی من الصالحین اللہ میں دعا کر رہا ہوں اللہ منو ایک نیک صالح بیٹا عطا کر دے میرے ابیرہ اللہ بیٹا دے دے اور لوگوں پتہ جینا بڑیاں کمیاں محسوس ہوندیاں نے نکاح ہو جاوے اولاد نہ ہوئے میں دعا کرنا جمعے دیاں بابرکت کریاں نے اللہ جنہیں بے اولاد بیٹھے نے اللہ صاحب اولاد بنا دے وے مال بڑا دولتاں بڑیاں نے اولاد نہ ہوئے تے دولتاں کی کرنیاں نے اللہ سب نو اولاد عطا کر دے وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اللہ تعالیٰ نے دعا قبول کی دیئے اللہ نے ایک چان جیا بیٹا اسماعیل عطا فرما دیتا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت خلیل پیغمبر جا رہے نے اپنی بی بی نو نال لے آوے تے سفر تے جا رہے نے سفر تے جا رہے نے میرے ابیرہ راستے دے اندر ایک علاقہ ایسا آیا وے اور جدہ بادشاہ جیڑا وے اے بڑا عیش پرست آدمی ہے اے بڑا بڑا زانی آدمی ہے میرے ابیرہ اے جنہ نو ویندا اگر کسے دی بہن ہوندی تے چھڑ دیندہ کسے دی بیوی ہوندی تے او دے نال برائی کر دا حضرت خلیل پیغمبر جا رہے نے میرے ابیرہ چل دیاں حضرات دیدہ سے سپائیاں نے روکے آوے ابراہیم ٹھہر جاؤ نہ جامی میرے ابیرہ بادشاہ نو دسے آگے آؤ دو ایک نوجوان او دی بیوی نالے میرے ابیرہ حضرت خلیل پیغمبر نے آگے آؤ فرمایا اے پوچھنگے تو کہنا میں اے نام دی بہنا اسلامی بہنا بھائی بہنا داؤ اللہ تعالیٰ نے قرآن اندر ذکر فرمایا وے اینا ظالمہ نے پکڑے آوے نا حضرت خلیل پیغمبر نو میرے ابیرہ اینا الگ کر لے آوے اینا دی بیوی نو اممہ جی سارا نو الگ کر لے آو اللہ تعالیٰ نے مددہ کی تھیاں نے اللہ تعالیٰ نے اشنائیاں دیتیاں نے اللہ تعالیٰ نے مدد کی تھی اللہ تعالیٰ نے اے دے عذاب دے کولوں اے دی بدبختی دے کولوں بچایا وے حضرت ابراہیم علیہ السلام نکلے نے نا میرے ابیرہ اے بادشاہ نے اپنی بیٹی دے دیتی ہے فرمایا خلیل پیغمبر لے جاؤ اللہ تے ولیو اللہ نے اممہ دی حاجرہ اور بادشاہ دی بیٹی دے بیچوں حضرت ابراہیم نو حضرت اسماعیل عطا فرمایا وے میرے ابیرہ توجہ تے حکم ہویا آکھیا میرے خلیل پیغمبر فرمایا وفا تسی وفا کرنے والے ہو قرآن کہہ رہے آوے ہن ایک اور امتحان آگے آوے حضرت خلیل پیغمبر فرمان دینے اللہ سونے کیڑا امتحان ہے فرمایا اپنی بیوی نو لے جاؤ اپنے بیٹے نو لے جاؤ تے جنگل دے اندر چھڑ آؤ نا میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت ابراہیم علیہ السلام تیار ہو جام دینے اپنے بیوی نو لے آوے اپنے بچے نو لے آئے تے چھڑ آئے نے جنگل دے اندر میرے ابیرہ کتنا حوصلہ وے حضرت خلیل الرحمن پیغمبر داؤ جدو جنگل دے اندر چھڑے آوے ناؤ تے بیوی کہیں دیئے آندیے میرے سیر دے تاج بس اے دسو ناؤ ایک سوال دا جواب دے ہو ناؤ اپنی مرضی نال چھڑ کے جا رہے ہو یا اللہ دی مرضی نال چھڑ کے جا رہے ہو کئی سالاں تو بعد جس بیٹے نو منگ کے لے آرے جس بیٹے دے واسطے ساری رات روم دے رہے ابراہیم نہ جایا رے ایتھے بندہ کوئی نہیں ایتھے جنگل بیا بہانے میرے ابیرہ تے حضرت خلیل پیغمبر
خاموشی دے نال انہاں نو چھڈیا تے چل دے جا رہے نے چل دیاں آواز دے کے کہندیاں نے دوہاں نو نال لے آؤ رب دے خلیل نے مکے دیاں حداں دسیاں جبرائیل امین نے آن بٹھایا اوتھے اللہ کفیل نے تیسرا ہور اوتھے کوئی نائی کدے حوالے تے بیوی کہندیے آندیے کدے حوالے کر کے کدے حوالے کر کے ٹورے آئے پیارے آ درندیاں دے جنگل وچ آسانوں اتارے آ کوئی ہوئیے گستاخی دسی رب دے پیارے آ نبی مڑ کے پیچھا ڈٹھا نائی میرے امیرہ سیدہ حضرت حاجرہ حضرت ابراہیم دے پیچھے جاندیاں نے میرے سر دے تال کوئی غلطی ہوئی ہے تے میں معافی مانگ لینی آؤ میرے بیٹے نو چھڑ کے نہ جایا جے جنگل دے اندر نہ چھڑ کے جایا جے ایتھے درندے بھی نے ایتھے چرندے بھی نے ایتھے بندہ کوئی نہیں اے نہ ہوئے اسی بھوک تے پیاس دی وجہ دو ایتھے ہی مر جائیے حضرت خلیل پیغمبر نو آوازاں دیندیے حاجرہ پیچھے دوڑی روندی بیچاریے حضرت قصور دسو میں صدقے میں واری میں ایسی گل موہوں کیری پکاری نبی جواب دیتا او دیتائیں حضرت فرمایا سن حاجرہ پیاری اے حکم دیتا میں نور ذات غفاری جنگل وچ چھڑ آؤ بچہ تے بیوی پیاری او کرے گا ضائع تھانو نائیں میرے ابیرہ اے بھی امتحان اللہ نے لے آوے ایک وقت آیا وے اللہ نے اتھے اپنا کر بیت اللہ بنا دیتا وے میرے ابیرہ توجہ کرنا دراؤ حضرت ابراہیم علیہ السلام زندگی گزر رہی ہے پھر اللہ دا ایک امتحان آیا وے آخری گل میرے وال بکھے آجے دراؤ حضرت خلیل پیغمبر لیٹے نے کائنات دے بادشاہ دے بلوں ایک خواب آیا حضرت ابراہیم نو خواب آیا نا تے خواب دے اندر مالک فرمان دینے فرمایا قالا یا بنیا حضرت اپنے بیٹے نو سامنے بٹھایا حضرت ابراہیم مختصر بیان کر رہے آؤ جمعہ دا ٹائم تھوڑا آخری گل میرے وال بیکھے آجے دراؤ حضرت خلیل سوتے نے تے سوتیاں ایک خواب آیا وے آکھیا میرے بیٹے میں نو ایک خواب آیا وے فرمایا بابا کی خواب آیا فرمایا قالا یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قالا یا ابتی فرمایا بیٹا میں نو خواب آیا اللہ دی طرفوں میں اپنے اسماعیل تیرے تے چھریاں چلا رہا ہوں میں تیری گردن تن تو جدا کر دیتی ہے میرے ابیرہ تے بیٹا وفادار آج دا کوئی ہوندہ تے کھینا ہمدہ ابا تینوں تے خوابہ انج دیاں اوندیاں نے نانا میرا ویر حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا وے حضرت اسماعیل فرمان دینے اے نہیں آکھیا جواب کی دین دینے اللہ نو جواب اینا پسند آیا اللہ نے قرآن بنا کے نبی محمد سینے تے نازل کر دیتا وے صلی اللہ علیہ وسلم تے بیٹا بول کے آمدہ قالا یا آباتی اے میرے ابو جان آباتی فعل ما تو عمر ستاجدونی انشاءاللہ ستاجدونی انشاءاللہ من الصابرین فرمایا بابا تسی قتل کرم دا سوچیا تسی میری گردن تے چھڑی چلام دا سوچیا بابا انشاءاللہ ستاجدونی انشاءاللہ من الصابرین بابا میں ذبح ہون واسطے تیارا ایک جان نہیں اسماعیل دیاں ہزاراں جانا ہو میں اپنے باپ دے حکم تو قربان کر دے میرے ابیرہ تے باپ لے گیا وے تے چل دیا میرے ابیرہ مینات دا مقام آیا حضرت خلیل پیغمبر نے چھری پھری اللہ دے حکم نال مسلمانوں سمندری دے نوجوانوں بیٹا
ہووے تے انج دا ہووے رب دا حکم آیا وے تے بیٹے نے اڑیاں کیتیاں کوئی نہیں اپنے باپ دا حکم سنے آوے میرے امیرہ توجہ تے چھری ہاتھ دے اندر پھڑ لئیے نا تے اسماعیل فرما دینے بابا میں چند وصیتہ کرنا چاہنا وا اگر تھوڑی جو اجازت ہوئے گستاخی نہ ہوئے بابا چند گلاں میں اپنے ابو نال کر سکنا وا ان زندگی دا آخری ویلا وے آخری کریاں آ گئیاں نے میرے امیرہ تے فرما دینے کی گالے تے بابا جی نے نقشہ کھچے آؤ بڑی پیاری گل کر گیا دینے جاؤ ہوئی تیاری بچہ عرض سنام دا سات گلاں یاد میریاں ابو جی لکھوام دا 99 سالاں دا بزرگ اگوں اے فرمام دا جلدی دسینا دیر لامی تے حضرت اسماعیل کہنے نے بابا پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت حضرت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تساں کمزور متا وڈے نائی تساں کمزور متا وڈے نہ کائی ہووے تکلیف میرے تائیں تے دوسری وصیت کر دینے آندے نے دوسری وصیت بابا دوسری وصیت لتا باما بنو میریاں زبا دے بیلے تڑفاں چار چفیریاں خون نہ بے جاوے ابا خون نہ پہ جاوے ابا اوپر چادرام تیریاں ہووے نہ ہووے بے ادبا بچوں نائی تیجی وصیت ابو تواڈی عمر وڈیریا تواڈے ہتھوں ہونا موت آونی میریا صبر کمایو رکھیو صبر وڈی دلیریا صبر بغیر چارہ نائی اے وصیت حضرت اسماعیل کر رہے تے پنجویں وصیت کر دینے چوتھی وصیت حضرت اسماعیل لیٹے نے تے باپ دے ہاتھ دے اندر چھڑیے تے گردم تے چلان لگے نے تے حضرت اسماعیل کہیں دینے چوتھی وصیت ابو پولنا جامنا بابا چوتھی وصیت ابو پولنا جامنا میرا سلام میری مانو پچامنا میرا سلام میری مانو پچامنا آیا تے آکے ٹور چلیا اور چلیا پرامنا خدمت دا موقع ملیا نائی فرمان دینے میں زیبا ہو جاما تے میرا کرتا میری امی دے کول لے جایا جے تے میری امی نو کیا جے کہ بیٹا آیا تے پڑونے وانگو ٹھر گیا وے اکھان دے اندروں آنسو نہ بہاوے ماں جے زندگی وفا کر دی تے میں تیریاں خدمتاں کر دا تے وصیت کر رہے بابا دے سامنے فرمان دینے چوتھی وصیت ابو پولنا جاونا میرا سلام میری مانو پچاونا ابا آیا تے آکے ٹھر چلیا پرامنا خدمت دا موقع ملیا نائی تے پنجویں وصیت ابو کرم کمایو پنجویں وصیت ابو کرم کما دیو لہو ہمدہ کرتا میری مانو پچا دیو صبر کما بے گل
فرما دیو مر کے میں اونا نائی حضرت اسماعیل علیہ السلام فرما دینے بابا میرا کرتا میری ماں تک پہنچا دے آجے تے کہہ دے آجے تیرے اسماعیل نے ان مڑ کے واپس نہیں آنا تے بابا چھری نو تیز کر لو تو اڈا جسم جسا کمزور ہو چکے آوے تے منو الٹا لٹک منو الٹا لٹا دیو بابا کتے خون نکل کے تو اڈی چادر تے نہ پہ جاما اے نہ ہووے جامدیاں اسماعیل دے کولوں اپنے باپ دیاں گستاخیاں ہو جاور تے ابو چھری نو تیز کر لیو تے اگلی گل کر دینے تے ابراہیم دیاں کھانڈول جاندیاں نے تے آمدے نے بابا چھری نو تیز کر کے تے اپنیاں اکھان دے اگے پٹھی بن لبونا تے جے نہ ہووے کہ تانو جڑا مانگ کے رب کو لے ہے 87 سال رب دے سامنے رو رو کے جڑا پتر لے ہے اے نہ ہووے تانو بیٹے دا تڑف نہ بے کے بیٹے نو بے کے کہ تانو رب دا حکم ہی نہ پل جاوے تے بے اپنی آنکھاں دے اوپر پٹھی بن لو نا تے چھری نو تیز کر لو تے چھری نو چلانا شروع کر دے ہو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے امتحانہ دے اندر ہر امتحان اندر کامیابی حاصل کی تھی حضرت خلیل پیغمبر نے نہیں ویکھے اپنی بیوی نو رب دے نال ایسا تعلق جوڑے ہے اپنے رب دی ربوبیت دی خاطر اپنے رب دی توحید دی خاطر اپنے رب دے کلے ہوم دی خاطر اپنا وطن بھی چھڑ دیتا اپنے باپ نو بھی چھڑ دیتا باپ نو دشمنہ دی صف دے اندر کھڑا ہونا گوارا کر لیا بیوی تے بچے نو جنگل دے اندر بھی چھڑ دیتا حضرت خلیل پیغمبر آج امتحان دی اخیر ہے آج باپ جتنا مرضی مالدار ہوئے باپ دا جتنا مرضی حوصلہ ہوئے کوئی باپ اپنے بیٹے دے گلے تے چھری چلانا ایک گوارا نہیں سمجھے گا انہوں کروڑاں دینے پہ جامن میں تے بیکھیا بیٹے دی مسجد کر دے اندر پئی ہوئے تے ماں آوازہ دین دیئے آندیے میرے پترا منو یقین ہو جاوے اے کوٹھی بیک کے تیری جان بچ جاوے میں کوٹھی بیچن واسطے تیارا تے باپ ایک نکرے رکھ کے روندہ پترا منو پتہ چل جاوے کہ میریاں ادیاں ساما تینو لگ کے تو کھڑا ہو جاوے میں تینو اپنیاں ساما دینو تیارا ویر بھی نکرے رکھ کے روندے دے بیوی بھی نکرے رکھ کے روندی ہے ایک ایسا باپ ہے جن نے رب دی خاطر اپنے باپ نو میں چھڑیا جس باپ لو جس رب دی خاطر آگ دے اندر بھی چلے گے اللہ ذوالجلال دی قسمیں اس تو بڑا امتحان کیڑا کہ رب دا حکم ہے اور پتر تے چھری چلا پتر دی عمر ہجے تھوڑی جنی ہے اپنے بیٹے دی گردن تے چھری رکھ کے چلا دیتی میرے رب دے کولوں برداشت نہ ہویا آکھیا سونیا تیرا امتحان سی آج تک جو اسی کہم دے گے تو کردہ گیا جا آج تو امتحان اندر وفا اندر بھی کامیاب ہے محبت اندر بھی کامیاب ہے آج تو بعد تو کہندہ جاویں گا میں رب تیریاں گلہ پوریاں کردہ جاواں گا حضرت خلیل پیغمبر نو اللہ دے حکم نال چھڑی چلائی لیکن اللہ تعالیٰ نے جنت دے اندروں ایک جانور نو بھیج دیتا اے میرے بادشاہ دی محبت جڑا مخلص ہو کے رب نال پیار کردہ اللہ کسے میدان اندر کانڈ نہیں لگم دیں دے انشاءاللہ ایتھو ہی اگلے جمعہ دا آغاز ہوئے گا سارے ساتھی وقت دے نال تشریف لے آیا جے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین باجی ڈاکٹر غلام مصطفیٰ رامے صاحب 3 کروڑ روپیہ کی دے پسا کے بیٹھے نے دعا کرو چھیتے چھیتے ملے دے چولی بھی بند کر دیئے انشاءاللہ اللہ انہ دی رقم حلال دے پیسے نے بھائی انشاءاللہ جلدی مل جانے نے دعا کرو اللہ اگلے بندے دے دل اندر رحم پائے تے چھیتی چھیتی مل جانے انشاءاللہ پھر تو انہوں کہن دی ضرورت نہیں پھوے گی ویسے بھی اگر تو انہوں کیا ہے تو اسی کدی بھی ماشاءاللہ کانڈ نہیں لگن دیتی اللہ تو اٹھی محبت قبول فرمائے ساتھی ضرور با ضرور اس مرکز جنال تعاون کر کے جایا کرو اللہ تو اٹھا تعاون کرنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے
میرے بھائی نے پانی دا ٹھنڈے پانی دا انتظام کیتا ہے انہاں دی والدہ محترمہ فوت ہوئی نے دعا کرو اللہ قبر نو جنت دا باغ بنائے بہت بڑا اے صدقہ جاری ہے پانی دا انتظام کرنا جڑے ساتھی پچھلے جمعے دے اندر کیا سی اگلے جمعے انشاءاللہ میاں محمد اسلم صاحب قاری راشد صاحب بیٹھے نے انہاں نو مل کے جایا جے انشاءاللہ میرا مالک راضی ہوئے گا میرے بھائی ایک بہت زیادہ قریبی دوست حافظ یاسر عنایت پسروری صاحب پسرور تو انہاں دے دوست سن حمزہ چاند صاحب بہت اخلاق اندر بھی بہت اچھا آدمی حمزہ بھائی بہت زیادہ اللہ نے جوانی بھی دیتی خوبصورت بھی بہت زیادہ سن اے چند دن پہلے ٹیک ہویا ہے فوت ہو گئے نے دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اللہ قبر نو حد نگاہ تک وسیع فرمائے نوجوانہ دی موت دی کسرت ہو رہی ہے دعا فرماؤ اللہ ساڑھا خاتمہ ایمان تے فرمائے پتہ نہیں سفران تو گھر بھی پہنچنا کسے ویلے نصیب ہونا ہے کہ نہیں ہونا جمعہ پڑھنا آئے واپس جانا بھی پہنا ہے کہ نہیں جانا اے میرے بادشاہ دا نظام ہے دعا فرماؤ اللہ ساڑھے اس بھائی دے زندگی دے گناہاں نو معاف فرما کے حمزہ چاند اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے حد نگاہ تک وسیع فرمائے ساڑھے بھائی اسد اللہ صاحب سرگودے تو ماشاءاللہ تشریف لے آئے جمعہ پڑھنے واسطے انہاں دے تایا جی پچھلے دنوں فوت ہوئے نے سعودی عرب دے اندر اترو ڈیڈ بوڈی کل آئی ہے کل انہاں دا نماز جنازہ ہویا ڈچکوڑ دے اندر دعا فرماؤ اللہ انہاں دی قبر نو حد نگاہ تک وسیع فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے اللہ جتو جتو میرے بھائی ساتھی بزرگ چل کے آئے نے اے میرے بادشاہ قدم قدم تے گناہاں نو معاف فرما کسے دا محتاج نہ کرنا اللہ میرے بھائیاں نو کسے دا محتاج نہ کرنا اللہ اپنے دردہ منگدہ محتاج بنا زندہ رہیے اسلام تے اللہ خاتمہ بالایمان فرمائے الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین